او میاں اے کہن ابو بکر اے الف نال آلہ ابو بکر اے کہن ابو بکر اے الف تو ایمان والا ابو بکر اے کہن ابو بکر اے الف تو امن والا ابو بکر اے کہن ابو بکر اے باتوں با وفا ابو بکر اے کہن ابو بکر اے باتوں با ضمیر ابو بکر اے کہن ابو بکر اے طاعت و تقوی والا ابو بکر اے کہن ابو بکر اے سات و ثانی اسنین ابو بکر اے کہن ابو بکر اے جیم تو جہاد کرنے والا ابو بکر اے کہن ابو بکر اے ہاتھوں حافظ قرآن ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خوددار ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خلیفہ بلا فصل ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خادم رسول ابو بکر اے کہن ابو بکر اے دال تو دعوت دین دینے والا ابو بکر اے کہن ابو بکر اے زال تو ذکر اللہ کرنے والا ابو بکر اے کہن ابو بکر اے رات رفیق محمد ابو بکر اے رات رفیق مصطفیٰ ابو بکر صلی اللہ علیہ وآلہ وسلم اے کہن ابو بکر اے ذات زیادہ نیکیاں والا ابو بکر اے کہن ابو بکر اے سین تو سچا ابو بکر اے کہن ابو بکر اے شین تو شکر کرنے والا ابو بکر اے کہن ابو بکر اے طاعت و طیب ابو بکر اے کہن ابو بکر اے ذات ظلمانو مٹان والا ظلمان دے خلاف ابو بکر اے کہن ابو بکر اے سوات صادق ابو بکر اے کہن ابو بکر اے سوات ضعیفان دا خیر خواہ ابو بکر اے کہن ابو بکر اے عین تو عادل ابو بکر اے کہن ابو بکر اے غین تو غنی ابو بکر اے کہن ابو بکر اے لام تو لا الہ الا اللہ دا پہلا اقراری ابو بکر اے کہن ابو بکر اے میم تو محافظ مصطفیٰ ابو بکر اے کہن ابو بکر اے نون تو نمازی ابو بکر توجہ کریا جے اللہ اللہ گل بڑی پیاری آگئی اے کہن ابو بکر اے واتو ولی اللہ ابو بکر اے کہن ابو بکر اے ہاتھو ہمدرد ابو بکر اے کہن ابو بکر اے ہاتھوں میں قربان جاواں ہم سفر مصطفیٰ ابو بکر تے یاتوں شار محمد ابو بکر صلی اللہ علیہ وآلہ وسلم میں پھر کیوں نہ دو چار جملے اور سنا دے ماں صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے سونے نبی دا وڈا پہردارے صدیق سونا سونے دا یارے بولو صدیق سونا سونے دا یارے سونے نبی دا بڑا غم گسارے صدیق سونا سونے دا یارے صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا ایشا دا بابا دیندہ سینہ ٹھارے صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے اللہ اللہ اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے نازی علی دا امت امامت دا شاہ سوارے صدیق سونا سونے دا یار اور بڑا پیارا جملہ آ گیا اللہ اللہ اے ہے چینی عائشہ دا نالے امی زہرا دا اے ہے چینی عائشہ دا نالے امی زہرا دا حسن دا حسین دا نالے امی حفظہ دا اللہ اللہ و امت دے دل دی سجری بہارے صدیق سونا سونے دا یارے